حضرت خواجہ نور محمد مہاروی رحمت اللہ علیہ نے جنہ شاہ سلیمان توسوی رحمت اللہ علیہ کو دستار خلافت بتائی، فرمانے سلیمان توسے دے پہاڑاں دے وچ ڈیرا لا، شاہ سلیمان ہن موسیٰ کھیل دے، فرمانے توسے دے پہاڑاں دے وچ ڈیرا لا تے یاد رکھی ہر سال میلاد دی محفل ضرور سجے۔ حضرت شاہ سلیمان ہاتھ بتھے، فرمانے حضور اوتا اتھا کتھائیں کھا رہے دیوال پٹھان رانن میرے سالتے محفل میلاد کوئی آسی، فرمانے پریشان نہ تھی، یہ پنجی بندے میرے مرید ہیں، انہاں کو تیرا مرید بڑھنا تیرے نال کھلینا۔ حضور بیعت کی تو نے گھن کے آگے توسے دے پہاڑاں دے وچ ڈیرا لے اونے اللہ اللہ سکھینے سال ول آیا بات محفل میلاد پیرا کھا اکرامے۔ آج محفل میلاد شاہ سلیمان سجا کے جو بیٹھے اعلان کرے ہونے دور دور تونی کانٹھا بھیجونے مگر انہاں پنجی بندیاں تو علاوہ کوئی نہ آیا۔ محفل ختم تھی گئی، عشاء دی نماز شاہ سلیمان پڑھی، نماز پڑھ کے حجرے دے وچ بائے گئے، اکھیں دے وچ نیر ہن، تانکھ مدینے والے آقا دی ہے تے رو رو کے آدھے بیٹھے ہن، ساہا سکھ کڈن دے سکھ دے پن، ساہا سکھ کڈن دے سکھ دے پن، ہے سکھ دا کال غریبیں دو، ہر لحظہ ہجر فراق والا، بن نپ دے سال غریبیں دو، یا رسول اللہ نت ہجر دے وچ پابند کی تو، ونڈو وصل وصال غریبیں دو، اساں ظفر کوئی شہیدہ نئے منگ دے، ہک دید چا بھال غریبیں دو، ہک دید چا بھال غریبیں دو۔ اکھی دے وچوں ہنجوں ہن، اکھی نے سامن لیا بھی آئی، وقت خواجہ فرید دی زبانی تکھیں دے بیٹھے ہن، یا رسول اللہ ہک وار لنگھا تو سالی جاہتے، داریاں کرے ساں میں سکاں لہا دے، ہک واری لنگھا تو سالی جاہتے، داریاں کرے ساں میں سکاں لہا دے، پھول پان مصری علیجاں منگے ساں، عطر گلاباں تھی مل مل دھوئے ساں، مہندی لوے ساں کجلا پوے ساں، کول ملے ساں میں دولہا بنا دے، ہک واری لنگھا تو ساڑی جاتے، بل احباب رو رو کے جنہ اکھی سامن لایا، بس تڑپ ودھ گئی، جدہ تڑپ ودھی آباب جی وقار سامنے لٹھا، ہن جاگ دے وچ اے نہیں کہ آنکھ لگ گئی ہے نیندرے، سامنے نبی پاک صاحب لولاک دی زیارت تھی، فرمانے سلیمان ایویں رولا بیٹھے دنیا آلے نہیں ہے تا کیا تھی گیا، میں محمد جو آیا کھڑا تیرا گھر سجاون کیتے، میں محمد جو آ گیا، اوہ شاہ سلیمان جیڑا روندا بیٹھا ہی، اکھی جو ہنجو ہن، ہن خوش تھی کہ اٹھا ہی کھڑا آئی، تے آنکھ لکڑا آئی، امروز شاہ شاہاں مہمان شدست مارا، امروز شاہ شاہاں مہمان شدست مارا، اوہ جبریل با ملائک درباں شدست مارا، اوہ دنیا آلیا دیکھو تو صحیح، آج محمد عربی میرے مہمان بڑھ چکے ہیں، آج محمد عربی میرے مہمان بڑھ چکے ہیں، قاصیدہ ترجمہ سرے کی شاعر کریں دے، وہ آتے میں کسینگیاں ہار سگار کرو، میرے آج دلدار دی آمد ہے، وہ میرے میلڑے ویس لہا چھوڑو، میرے آج منٹھار دی آمد ہے، جیدہ نا کھن دے نا تھکدہ ہم، جنہ محفل اجبانا ہمی نبی دے نعرے لینا ہمی آج ہمی السلام علیکہ یا سیدی یا رسول اللہ جنہ نا کھن دے نا تھکدا ہم آج اون دلدار دی آمد ہے میں کو ارشد ناز ہے قسمت دے وہ میرے گھر سرکار دی آمد ہے میں کو ارشد ناز جتا کوئی محفل سجا کے باندھے دیدہ مدینے دو لا کے باندھے بلتاں گھیجا ہوں دیئے اج رات جنہ سمو کملی والا نبی ساڑے ویڑے دے وچ قدم رنجا فرماوے چا تے ساڑے ویڑے کو رنگ لاوے چا بیا دعا ہے جو اللہ تبارک و تعالی چاچے حاجی غلام یاسین صاحب
دے اے تمنا پوری فرماوے اج رات جو سمن اکھ لگے ول دید مدینے دو ہووے مدینے آلے دی زیارت تھی پوے تے والا دے ایشو کچھ بیٹھے ہون کاف قاضی کھول کتاب دسا ایڈو وقت نماز ایڈو یار آ گئے ایڈو پاک امام اذان دیتی گھنڈ کھول اڈو دلدار آ گئے ہک بیتو فرض عظیم ڈوہیں میری سوچ تو پانی تار آ گئے نوشاد نماز قضا پڑھسوں وہ اٹھی ادب کروں سرکار آ گئے تے یقیناً آقا آسم جدا آقا ونجن زیارت تھی پوے بس آکسوں تیری سوں تو پہلے مدنی سائیں اساں رل دے ہر جاہا سے نہ جان دہا وچ دنیا دے بیکار تے سفن صفاہا سے رو کھپ تے رین گزر دی ہے آندے در در دھکڑے کھاہا سے تیرا صدقہ ظفر چہیدے پیوں تو جان دہیں اساں کیا ہا سے بس آباب جنہ نبی دی محفل سجا کے بیٹھے کرو نا وال اپنیاں ساریاں جتنیاں نسبتاں بھی ہیں جیڑے تو آنے ساری پہچان ہے انہاں کو ختم کر کے بس نبی دے گدا بن کے محفل بیٹھے کرو جنہ نبی دے گدا بن کے